بسم الله الرحمن الرحيم. حاجي ابراهيم خلو حاجي افضل حاجي نال خلو کشتی دیا سمجھن کشتی دیا چوری کر وینے پین اللہ نے بھی صحیح رکھی اجاز خان دستی جمیل خان دستی عمران خان دستی سردار فاروق خان بھوک انہیں بھی پوری محنت ہے وچ ہے کھڑن تے میں لے کشتی بیٹھا تہاڈی مہربانی سی یہ سارے دوستاں دی اللہ زندگی بخشے کہ نہ مل کے میلا کرائے حاج صاحب مہربانی عمران خان دے ساتھی سارے میرا چھوٹا بھرا ہے دو ترے جوڑ ٹو جوڑ کرا کے حاج صاحب مہربانی انشاءاللہ اللہ ان دی زندگی بخشے ہمیشہ ہی ساتھ ہر سال میلا کرنے سی بڑا لائک اے اویس پہلوان تے والا شیر سیوا بھتریجا کبوتر شاہ بھتریجا استاد زید پہلوان تیرا والا اے آصف پہلوان موچی پٹھو استاد نادر خان پہلوان پٹھان بھتریجا مشتاق فوجی گرمانی شاباش شیر میں بچے اے امام خدا نے پیڑے چوہان شاباش جیوے اویس جیوے آصف موچی استاد نادر خان پٹھان اوے مارکا جے عمران خان دستی گل جدو میرا خوش ہے تے ایک زوردار تاڑی مار دیو پہلوانا دے نال ہی زوردار تاڑی مار دیو ماشاءاللہ فرید خان شاباش جیوے آصف موچی اللہ کہیا تھاڑے تھی نہیں آرام نہ پیڑا مکیا بکیا پے جیوے اویس پہلو تیرا انہاں بندے کو باری بار کڈو باری بار کڈو پیڑے چ کوئی نہ آوے پیڑے چ کوئی نہ آوے آوے کی تھڑی ہے شاباش شاباش جیوے آصف موچی قابل عزت قابل احترام الحاج استاد حاجی پپو پہلوان رہی اسا انہیں کو ویل کما دے اوئے ریاستی ہو پائے منے اوئے ریاستی بھاو پوری ہو پائے منے او پچھوا گاؤں کو یار کشتی دیکھا دے ہو پائے منے او استاد استاد پر ویل عوام کو ملا اپنے بندے کو ملا یار پچھوا گاؤں کو کشتی دیکھا دے ہو یار شاباش جیوے اویس جیوے اصف جیوے مشتاق فوجی گرمانی اسوں کو فیل کما دے ماشاء اللہ مشتاق فوجی گرمانی اللہ حیا کی رکھیس انہوں کبوتر شاہ مقابلہ وڈا سخت ہے اللہ زندگی رکھے شاباش شاباش شیر دے بچے لگتے بھی فتح اویس پہلوان آصف پہلوان لگتے بھی فتح مارکا جے عمران خان دستی دے میلے تے راضی بیٹھے نے ایک زوردار تاڑی دے مار رہے زوردار تاڑی مار رہے زوردار شاباش لگو میرے شیر لگو جی استاد مختار گرواں ریاض گرواں اسا ویلکم ہے استاد مختار گرواں کو اور ساڈے حاجی شیر سجو مچھرانی استاد شیرا سیانی حاجی مٹھو خان مچھرانی انکل ظہور اسا انہیں کو ویلکم آ دے اور ماما سلیم بگلانی
اساں انہیں کوئی بھائی کما دے اللہ زندگی رکھے لگو میرے شیر لگو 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 سجا جڑا تھکے باری بار ونے پیڑی چپوئی نہ ونے یار بھائی جان پیڑ خراب کرنے والی گل ہے پیڑی چپوئی نہ ہوے جڑا تھکے باہر ونے یار وچو کیوں پے آندے وے تو کو قسم ہے سونے نبی پاک دی جڑے سونے دا کلمہ پڑھے وے بیٹھے رسو وچو کوئی نہ ہوے جڑا تھکے بے شک باری بار ونے کشتی ڈھاڑ وا تھی سی جے پورا دیوار بیٹھے رہ گئے وے ایک دا منٹ بیٹھی سو وچو کوئی نہ آوے کشتی مکسی شاباش عباس شاباش مچھی نگو میرے شیر اسا ویلکم والے استاد الحاج حاجی پپو پیرزون رہی کو اللہ انہیں دی زندگی رکھے غریبوں دا ہمدرد ہے غریبوں دا رہنما ہے اللہ کو بہو دے شاباش شاباش شیر دے بچے شاباش شاباش لگو میرے شیر شاباش ماشاءاللہ مار سلطان بھجوانا سردار وارث بلوچ اٹھارہ داری ضلع جھنگ اساں انہیں کو ویلکم آدے مار سلطان بھجوانے کو بڑے شوقین ہیں بڑا قیمتی ٹائم کٹ کے مار سلطان بھجوانا صاحب سردار وارث بلوچ صاحب میرے شرکت دین ہیں اللہ انہوں نے دل کی رکھے لگو اے ساجی ٹاس پوسی نہ لگے ٹاس اپنے سے دو منٹ ٹائم ہے ساجی دو منٹ کھڑی دا ٹائم دے کی دو منٹ ماشاءاللہ شاباش شاباش جیوے ہوئے جیوے جیوے بابا شیر شاباش میلا خوش آمد پے شاباش شیران دے زور لگ سن ہن شیران دے زور لگ سن مارکا عوام خدا دی ضلع مظفر گڑھ دی دھرتی تے ریکارڈ ٹرٹ ونجے تاڑی دی گونج اے جڑی لگے میں نو شیران دے نال تاڑی لا دیو زور دا شاباش مار سلطان لکھے ایک منٹ باقی رہ کے ٹاس پوا شاباش جیون میرے شیر شاباش بچو کوئی نہ ہوے جیڑا تھکے باری بار ونجے جیون سواس پہلوان جکھڑ اللہ حیاتی رکھے شاباش شاباش
شاباش شاباش شير لگو میرے شیر لگو شاباش ويتلبى يا